بندے آہندے نیں، بابے دی کرامت وکھا۔ ایہہ اکثر بابیاں دے منکر آہندے نیں، بابے دی کرامت وکھا۔ توجہ ہے جی؟ میں کہیا ساڈے بابے انج دے نہیں، انج کر کے آکھن آ بادام لے لا۔ ایہہ شعبدہ بازاں دا کم اے۔ اوہ میں اک ویڈیو ویکھی نیٹ تے، اوہ اک ملنگ جیہا اے تے اوہ نا ہنج کر کے کردا اے تے اس دیاں ایدے پائیاں ہوندیاں۔ اوہ ہنج کر کے کڈھدا اے تے انج کردا اے۔ اوہ آہندا، ویکھو میں ایہہ اتوں منگوائی اے۔ ایہہ فیک رانگ نمبر بابا دا کرامت اے۔ اصلی بابے دی کرامت پتہ ای کی اے؟ آ تینوں سناواں جے ہن ویکھنا ای۔ ایس صدی دے بابے دی زندہ کرامت ویکھنی آ تے اوس بابے دا نام الیاس قادری اے۔ جتھے جتھے مسلمان وسدے نیں، بابے اوتھے اوتھے مساجد تے مدارس دا جال وچھا چھڑیا۔ ہزاراں کلین شیو تے لکھاں لوکاں نوں داڑھی شریف نال چہرہ سجوا چھڑیا۔ آہی بابا جنھے بے راہ رو نوجواناں نوں دین دے راہ تے لا چھڑیا، جنھے بھٹکیاں ہویاں نوں سدھے راہ تے لایا اے، بے دیناں نوں دین سکھایا اے۔ مسجداں بنائیاں وی نیں، مسجداں آباد وی کیتیاں نیں، مدارس بنائے وی نیں، مساجد آباد وی کیتے نیں۔ بھائی صاحب، ایہہ بابے ہوندے نیں کائنات اس ویلے زندہ کرامت ویکھنی ہووے، اس بابے دی کرامت اے، جس مسجداں وی بنائیاں نیں، آباد وی کیتیاں نیں، مدرسہ وی بنائے نیں، آباد وی فرمائے نیں۔ اس سنیاں نوں رڑھدیاں جاندیاں نوں بچا کے رسول اللہ دا دین طاقتور کر دتا اے۔ تاں اقبال ایہو جیہاں بابیاں واسطے آکھیا، نگاہِ ولی میں یہ تاثیر۔ آ کرامت نوں دسدی انھا اے۔ آ کرامت اے، ایہہ کرامت اے۔ نہ، مطلب تہاڈا کی، میں پھوکا ماریے تے مجھ مل پوے، کرامت اے؟ پھوکا ماریے تے مجھ مل پوے، ایہہ کوئی کرامت اے؟ پھوکا فلانے پیر ماریا تے جی میری شادی ہو گئی، ایہہ کیہڑی کرامت؟ آ ای کرامت۔ اینوں کرامت سددے نیں کہ کراچی چ اک بابا پیدا ہویا اے، پوری ورلڈ چ، پوری ورلڈ چ رسول اللہ دے دین دے مراکز قائم کر دتے نیں۔ بابے نے کراچی بہہ کے ہی آپ بابا گیا وی کوئی نہیں۔ واہ بابا، تیرے توں صدقے جاواں۔ اب یقین فرماؤ۔ ہاں، عطاری صاحب بیٹھے نیں نا، توں بعد تفصیل پچھ لیا کہ بابا جی نے، بابا جی الیاس قادری صاحب زید شرفہ نے پوری دنیا دے اندر اہل سنت دے دین دا پرچم بلند کر دتا، اہل سنت دے عقیدے مضبوط کر دتا، رڑھدی پئی بیڑی تھام لیا۔ واہ عاشقو، تہاڈی کیا بات ہے۔ کچھ لوگ مینوں آہندے نیں، تسی دعوت اسلامی بڑی، مطلب، انہاں نوں اپریشیٹ کردے او۔ میں کہیا، میں مرید کوئی نہ انہاں دا، نہ میں ہونا اے۔ مرید میں اگے ہو گیا، ہن مڑ کی ہونا اے؟ اکو واری ہووی دا تے جدے اسی ہونا ہو گیا، ہن مڑ کی ہونا اے؟ اک واری جو ہو گیا تے بڑے مضبوط ہاں، پکے ہاں، ٹھیک اے، ہن کوئی نہیں ہونا، شاگرد وی کوئی نہیں ہونا۔ لیکن میں سنی ہاں نا، جیہڑا دین دا کم کردا پیا ویکھاں، مینوں اس بندے تے پیار آ جاندا اے۔ ایہہ اختیاری نہیں، میں کوئی اپنے اختیار نال ولا لیونا۔ منبر رسول تے بیٹھا، پیار اختیاری نہیں۔ جیہڑا بندہ حضور دے دین دا کم کرے، علامہ عابد صاحب کرن، میرے انہاں نال وی پیار ہوئے۔ مثال دے رہا۔ جیہڑا بندہ جتھے بہہ کے حضور دے دین دا کم کرے، میرے دل وچ اوہدی قدر و منزلت پیدا ہو جاندی کہ آہ حضور دے دین دا کم کرن والا خالص مجاہد ہے۔ بہت کرماں والا بندہ ہے یار، حضور دے دین دا کم کر رہیا۔ میں خود وی جنے جوگا آں، اسی وی بڑا بھجے آں۔ اور جتنے جوگے آں، فیر بھجنا تے اونا ہی ہے نا۔ اسی وی دوڑے آں، دے راتی تبلیغ کری دی۔ بھائی صاحب، حضور دے دین دا کم، ایہہ وی کم ہی۔ جے میں ایتھے نہ ہوندا تے تہانوں گلاں کیں دسنیاں؟ میں ہی دسنیاں آئیاں۔ کوئی ہور ہوندا تے اوہ اپنے رنگ نال دسدا، میں اپنے رنگ وچ دسدا پیا۔ اوہ اپنا کم پئے کردے نیں، میں اپنا کم پیا کرنا۔ جتنا کو میرے کول ہے، میں وی لگیا آیا۔ کم تے دین دا ہی کرنا ہے نا سرکار دے دا جان من۔ تو بھاجی آہ گل ہے۔ فقیرو، درویشو، ایہہ عرض ہے جیہڑی تہاڈی خدمت وچ کرنی سی کہ حضور دے دین دا کم کرن والے ایہہ بابے نیں، ایہہ کرامتاں نیں بابیاں دیاں۔ چور، اچکے، ڈاکو، بھنگی، چرسی، سارا کجھ چھڈ کے عمامے بنھ کے حضور دے دین دا کم پئے کردے نیں۔ ایہہ کرامت نہیں تے اس توں وڈی ہور کرامت ہے ہی کیہڑی؟ ایہہ میرے نبی دی عین سنت ہے۔ اللہ والیاں دی سنت ہے۔ ڈاکواں نوں راہ تے لیاؤنا غوث پاک دا طریقہ سی یا غوث دے اس مرید نے اوہ کم کیتا۔ کتنے چور، اچکے، ڈاکو سرکار دے دین تے لے آندے بابے نے۔ ایہہ کم ہے۔ اور کم کرن والیاں نوں داد دینی چاہیدی۔ بھائی میں آہندا ہاں نا، میں جو ستا پیاں تے کوئی میرے حصے دے وی پٹھے وڈھ چھڈے، تے مڑ میں اوہنوں ایہہ وی نہ آکھاں میں چنگا کیتے۔ میں جو ستا پیا، میں نالائق ہاں، میتھوں وڈھیو کوئی نہ، کوئی میرے حصے دے وی وڈھ گیا۔ اوئے مولویو تے پیرو، دین دا کم تے ساریاں کرنا ہے۔ تے ساتھوں جو ہویا نہیں تے اک بندے کلیاں بہہ کے کر چھڈیا، اوہنوں اینی تے آہندے رہو بئی سوہنا کیتا ای۔